سبسکرائب کے بٹن پہ کلک کریں، بیل کے آئیکن پہ کلک کیجئے تاکہ ہر نئی ویڈیو کی نوٹیفیکیشن آپ کو مل جائے۔ بندیاں نو مولا ملا دیندا، بندیاں نو مولا ملا دیندا، نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، نگاہ ولی میں، نگاہ ولی میں، ولی دی شان پیا سنا نہیں، نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی کروڑوں کی تقدیر دیکھی، بندیاں نو مولا ملا دیندا۔ انج سنن دئی مزہ آوے تے میں انج پڑھا تہاڈا ذوق دوبالا ہو جاوے، انج چکن ہو کے سنو کہ ایک لطف پیدا ہو جاوے، روحانیت جہیں چھا جاوے تو باطل دا دل گھبرا جاوے، بندیاں نو مولا ملا دیندا، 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 میرا خواجہ شفیع بندیاں نو مولا ملا دیندا، میرا خواجہ شفیع بندیاں نو مولا ملا دیندا، میرا خواجہ شفیع بندیاں نو مولا ملا دیندا۔ نعرہ تکبیر، نعرہ رسالات، نعرہ تحقیق، علماء حق اہل سنت جناب سید یاسر شاہ صاحب آف کوٹ مدو تو تشریف گھن کے او بھی الحمدللہ ای منبر دے تے جلوہ فرمائیں، الحمدللہ خوش قسمتو آل نبی اولاد علی دے نور چراغ، الحمدللہ تواڈیاں تے میریاں اکھاں دے سامنے ہیں، انہاں دی زیارت بھی کرو تے اللہ دے سچے ولی دی شان دے تے منقبت لکھی بھی سنو۔ اچھا تشریف رکھو سارے دوست احباب، بندیاں نو مولا ملا دیندا، ذوق ہے، بندیاں نو مولا ملا دیندا، بندیاں نو مولا ملا دیندا، بھلیاں نو رستہ وکھا دیندا، میرا خواجہ شفیع بھلیاں نو رستہ وکھا دیندا، میرا خواجہ شفیع، خواجہ شفیع، خواجہ شفیع بن نوکر تو خواجہ دے دری دی، بن نوکر تو خواجہ دے دری دی، بن نوکر تو خواجہ دے دری دی، چھوڑ فکر دے اپنے گھر دی، چھوڑ فکر دے اپنے گھر دی، دکھیاں نو اے رجا دیندا، بکھیاں نو اے رجا دیندا، بکھیاں نو اے رجا دیندا، بکھیاں نو اے رجا دیندا، میرا خواجہ شفیع، خواجہ شفیع، خواجہ شفیع۔ توجہ ہے تو ذرا ٹھہر کے بولو سبحان اللہ۔ درید میں چھیڑا سونا، ایک درد
درد ہزارہ ہوتا درد بھی درد نکل دے انج دریداں دتیاں مارا وہ انج دریداں دتیاں مارا عمر جیے سی عمر جیے سی عمر جیے سی سر تے رہنا آیا دشمنا ہاتھ مہارا یادش سپر دے پھل ہوندے مٹھیڑے رب دے سی ضرور بہارا اور رب دے سی ضرور بہارا توجہ ہنے کھٹی کھاوڑی گلے دی اس شعر کو کرنا دے باہروں نہ لگا میں دل وچ وڑا میں تے سر اچیاں لا کے تو پڑھے دنے جتی ایک مارو اتے ول ول او اے راگ بنا کے تو پڑھے دنے اے راگ بنا کے تو پڑھے دنے راندھے چھاؤ وچ ہنے ایسرا کی دا ٹھیٹھ لفظ ہے راندھے چھاؤ وچ ہنے کل خانیاں دی میلاد چ آ کے تو پڑھے دنے چھکو ویلا یاد شی سنیا تو قرآن ونڈا کے تو پڑھے دنے او قرآن ونڈا کے تو پڑھے دنے او قرآن ونڈا کے تو پڑھے دنے دین دا جام جو خواجہ پلاوے دین دا جام جو خواجہ پلاوے ادب غیرت دا نشہ ہو جاوے ادب غیرت دا نشہ ہو جاوے بے رنگاں نو رنگ لا دیندا بے رنگاں نو رنگ لا دیندا بے رنگاں نو رنگ لا دیندا بھلیاں نو رستہ وکھا دیندا میرا خواجہ شفیع خواجہ شفیع خواجہ شفیع پیر اسادہ غیرت مندے سبحان اللہ اج ایو جے وی پیرن مرید دے گھر آندن لیلا دے دن ونجن ویلے آدن مریدا مریدا وڈا سونا جانور بدھی کھنے مرید سر جھکا کرن دے آدے حضور خیر ہوئے استانے تین دی ضرورت ہے ہن مرید سوچیں دے اگر لیلا نم دیندا تا پیر رس دے واگ پھد کے پیر دے ہاتھ چ دیندے ول ہن ترقی تھئیے پیر ایہو جائیں آئین مرید دے گھر ویندن آدن مریدا اے بالڑی تیڈیے تیڈیے جی اسے میری وڈی تھیے پڑھتی پئیے نا سہیں میں کو گھر لکا کے بلہی کھنا حالات خراب ہیں دے دا ودا ماحول بڑا خراب ہے
اداریاں دے وچ کوئی حال کہیں نہیں کم بختا علم فرض ہے تو علم کو محروم رکھی بیٹھی کاٹھی کو سویرے سکول ایو جائیں پیرن لیکن صدقے ونجا او خوش نصیب مرید جندا ایہو جیا پیرئی سبحان اللہ جندا نا خواجہ محمد شفیع لجپالی اپنے عزتاں بھی بچے دے دشمناں دی عزتاں بھی بچے دے اے پیرے سبحان اے اللہ پیرے ذرا ٹھر کے بول سبحان اللہ سبحان اللہ پیر اسادہ غیرت مندے پیر اسادہ غیرت مندے سوم صلات دا وی پابندے اج او جے پیرن سویر تھیندی مرید مصلی دے پیر بسترے دے مرید قیام وچ پیر خراٹیاں وچ مرید آدھے مرشد نماز دا وقت ویندا پیا دے چپ کر تے کو کیا پتہ میرے فلانے مرید کو پوچھ راتوں خواب ڈٹھی تے کو کہہ نہیں سی سنایا میں کو نہیں سی سنوایا تے پوچھوں دے کو جڑا ہوں خواب رات ڈٹھی کل میرا فلاں مرید آدھے مرشد میں تو کو ڈٹھے میں خواب دے وچ سنتا تو سے ایتھ پڑھی نماز مدینے دی مسجد وچ وان پڑھی وے این بھج سے نماز تو لیکن قسم خدا دی ساڈا پیرے این ٹائم تقریباً 100 سال دے نیڑے عمر مبارک حالی تک بھی نماز نہیں چھڑے دے سبحان اللہ جیڑا پیر نماز چھوڑ دے وے او پیر نہیں پیڑے جیڑا غیرت چھوڑ دے وے او پیر نہیں پیڑے پیر اے ہی جیڑا غیرتاں دا وی محافظ ہے عزتاں دا محافظ ہے ایمان دا محافظ ہے جان دا محافظ ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت علماء حق اہل سنت پیر و مرشد خواجہ محمد شفیع چشتی لجپال حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب پیر اسادہ غیرت مندے پیر اسادہ غیرت مندے پیر اسادہ غیرت مندے سوم صلات داوی پابندے سوم صلات داوی پابندے مریدانو خوف خدا دیندا مریدانو خوف خدا دیندا مریدانو خوف خدا دیندا بھلیانو رستہ وکھا دیندا میرا خواجہ شفیع بندیانو مولا ملا دیندا میرا خواجہ شفیع خواجہ شفیع خواجہ شفیع سبحان اللہ میں خواجہ دی خواجہ میرا میں خواجہ دی خواجہ میرا میں خواجہ دی خواجہ میرا مینو اے ہو مان بتھیرا مینو اے ہو مان بتھیرا اگا عشق دیا لا دیندا اگا عشق دیا لا دیندا اگا عشق دیا لا دیندا بھلیانو رستہ وکھا دیندا میرا خواجہ شفیع خواجہ شفیع خواجہ شفیع بیٹھو حجویری رنگ چڑھا دیندا ہے اجمیری جام پلا دیندا ہے حجویری رنگ چڑھا دیندا ہے اجمیری جام پلا دیندا ہے اجمیری جام پلا دیندا ہے مشکل پوے مشکل پوے مشکل پوے ہے دعا دیندا مشکل پوے ہے دعا دیندا مشکل پوے ہے دعا دیندا بندیاں نو مولا ملا دیندا
میرا خواجہ شفیع خواجہ شفیع خواجہ شفیع تھک گئے ہو کیا؟ ذرا ٹھہر کے بولو سبحان اللہ سبحان اللہ مرشد پاک دے صدیقے نالے مرشد پاک دے صدیقے نالے رب میرے دلی وچ کیتے اجالے رب میرے دلی وچ کیتے اجالے مرشد پاک دے صدیقے نالے مرشد پاک دے صدیقے نالے رب میرے دلی وچ کیتے اجالے رب میرے دلی وچ کیتے اجالے یادش اندھیرے مٹا دیندا یادش اندھیرے مٹا دیندا یادش اندھیرے مٹا دیندا بھلیاں نو رستہ دکھا دیندا میرا خواجہ شفیع بھلیاں نو رستہ دکھا دیندا میرا خواجہ شفیع آخری شیر نال مل کے پڑھ لو نال مل لو دل دی آوازاں کڈ لو زبان دے سرخیاں اتار دے اللہ دے ولی دی شان بندیاں نو مولا ملا دیندا بندیاں نو مولا ملا دیندا بندیاں نو مولا ملا دیندا بھلیاں نو رستہ دکھا دیندا میرا خواجہ شفیع سبحان اللہ دوستو اج ایک کلام میں نواں پڑھے پہلی مرتبہ خان بیلا دے علاقے میرا دل لا دے تو آپ کو بھی سنوا چھوڑا کیونکہ زندگی موت دا پتہ کہیں نہیں